پنجابی زبان دے منے پرمنے لیکھک حسین شاد ہوراں دی چوتھی برسی پنجاب ہاؤس وچ منائی گئی، جتھے اوہناں دے چاہیواناں بھرویں رلت کیتی۔ ایس موقعے اتے گل بات کرن والیاں دا کہنا سی کہ حسین شاد ہوراں پنجابی ادب، صحافت تے کہانی نوں نویاں بلندیاں دتیاں۔ پنجابی صحافت دے حوالے نال جیہڑا کردار حسین شاد صاحب دا رہیا، اوہ شاید ہی کوئی ہور کر سکے۔ باقی ایہہ ہے کہ اس توں بعد اکو ہی نام آ صحافت دے وچ، پنجابی صحافت چ، تے اوہ ہے مدثر بٹ صاحب دا نام۔ تے اوہ ماشاءاللہ حسین شاد صاحب دا نام وی۔ اور بڑی خوشی والی گل آ کہ جیہڑے ساڈے لوک چلے جاندے آ دنیا توں، اوہناں نوں بعد چ وی یاد رکھنا تے اوہناں دے یاد دے وچ پروگرام کرنا، ایہہ ہور وڈی سلاہن جوگ گل آ۔ تے بٹ صاحب نوں میں سلام پیش کردا ایہدے اتے کہ اوہناں نے بڑا چنگا کیتا۔ حسین شاد صاحب ایسی شخصیت، اللہ پاک اوہناں دے درجات بلند فرمائے، کہ جیویں جیویں اوہناں دے نال ٹائم گزردا گیا، اوہناں نال محبت ہور ودھدی گئی ہے۔ اوہناں دی خوبصورتیاں، اوہناں دے چھپے پہلو جیہڑے نیں، اوہ ہور جدوں سامنے آندے گئے تے اس محبت دے وچ دن بدن اضافہ ہویا وے۔ شاد صاحب بڑے اچھے دانشور اور کالم نگار بھی تھے اور ان کا ادبی حلقوں میں بڑا نام تھا۔ ہمیشہ جن کا نام ہوتا ہے، انہی کی بعد میں گونج ہوتی ہے۔ اور یہاں پر جتنے لوگ یہاں پر بیٹھے ہیں، تاریخ گواہ ہے کہ آج مرن دن ہوتا ہے تو کل دوسرا دن ہوتا ہے۔ تو جن کے جانے کے بعد بھی ان کے مزاروں پر دیے جلتے ہیں اور ان کی جو اخلاقیات ہے اور ان کا لوگ جو ہے وہ دم بھرتے ہیں، وہ یقیناً اللہ کے خاص بندے ہوتے ہیں۔ مقرراں دا کہنا سی کہ حسین شاد ہوراں دیاں گلاں نویں نسل دی تربیت کردیاں تے اوہنوں نویں تے معیاری ادب نال جانوں کردیاں نیں۔ ساڈی بدقسمتی کہ سانوں اوہناں جیہا پنجابی صحافی نہیں ملیا، اور شاید اجیہا پنجابی صحافی ہن سانوں ملے گا وی نہیں۔ کیوں؟ اس کر کے کہ حسین شاد صاحب، میں جنا دیکھنا یا میرا جنا مشاہدہ ہے، حسین شاد صاحب اوہناں لوکاں چوں اس زنجیر دی آخری کڑی سن، جیہڑے لوک ہے تے جنہاں دا معاش تے صحافت نال جڑیا سی، لیکن اوہناں دا قد، اوہناں دی بلندی، اوہناں دی پہچان جیہڑی سی، اوہ ادب سی۔ ساڈی صحافت، اردو، انگریزی یا پنجابی ہووے، اوہ ادیباں توں خالی ہو گئی۔ ہن سانوں ادیب کالم لکھدا تے ملدا ہے، بطور مدیر نہیں ملدا۔ حسین شاد صاحب دی اگر اسی شاعری دی گل کریے تے حسین شاد صاحب نوں تسی اگر پڑھو تے حسین شاد صاحب نے کسے وی جگہ تے اپنی شاعری نوں معتبر کرن واسطے اوکھے خیال یا اوکھے اکھراں دا سہارا نہیں لیا۔ اوہناں نے اپنی سوچ نوں منتقل کر کے اپنی نظم، اپنی غزل، اپنے اشعار اس بلندی تیکر لے گئے کہ اوہ قلم چوں نکل کے سدھے دل تیکر اپڑے اور دل چ اتر گئے۔ حسین شاد صاحب دی اگر اسی شاعری دی گل کریے تے حسین شاد صاحب نوں تسی اگر پڑھو تے حسین شاد صاحب نے کسے وی جگہ تے اپنی شاعری نوں معتبر کرن واسطے اوکھے خیال یا اوکھے اکھراں دا سہارا نہیں لیا۔ اوہناں نے اپنی سوچ نوں منتقل کر کے اپنی نظم، اپنی غزل، اپنے اشعار اس بلندی تیکر لے گئے کہ اوہ قلم چوں نکل کے سدھے دل تیکر اپڑے اور دل چ اتر گئے۔ تے کہانی حسین شاد صاحب دی وڈی پچھان سی۔ میں سمجھدا ہاں کہ کہانی دی خوبی ایہہ ہے کہ اوہ کہانی لگے نہ، کہانی ہو کے وی کہانی نہ ہووے، اس طرح نہ ہووے کہ تہاڈی دنیا توں پرے دی گل ہو رہی ہے۔ کہانی دے ٹردے پھردے کردار تہانوں آل دوالے نظر آؤنے چاہیدے نیں۔ اس توں وی اگے دی گل ہے کہ کہانی دے اندر دے کردار تہانوں اپنے اندر ساہ لیندے محسوس ہون۔ تے ایہہ خوبی حسین شاد صاحب دیاں کہانیاں، اوہناں دے ڈرامیاں یا اوہناں دے جیہڑے ریڈیو راہیں ڈرامے گئے، مکالماتی ڈرامے، مکالمہ، ریڈیو مکالمہ ہے، اوہناں نے سانوں اس مکالمے راہیں تصویراں دکھائیاں۔ ساڈے تصور دے اتے جیہڑا ہے، ایسی تصور دے اتے گرفت کیتی کہ اسی اوہناں بولدے کرداراں دے نال ٹردے پھردے اپنے آپ نوں اس منظر تے اس منظرنامے دا حصہ بنا لیا۔ شاد صاحب دے بارے چ کہنا بہت مشکل ہے تے بہت آسان ہے۔ آسان اس واسطے کہ اوہناں دا ناں ہی پورا اوہناں دا تعارف ہے، اور مشکل اس واسطے کہ کوئی کس طرح دسے گا کہ سورج کنی روشنی ہے، کوئی کس طرح دسے گا کہ سمندر دیاں کنیاں لہراں نیں، کوئی کس طرح دسے گا کہ اوہناں دے فن دیاں گہرائیاں تے اچائیاں کی نیں، کوئی کس طرح دسے گا کہ دنیا کنی وڈی ہے۔ تے کنی وسیع۔ حسین شاد ہوراں دی شاعری، ڈرامہ نگاری تے اوہناں دیاں کرداراں بارے وی گل بات ہوئی تے آکھیا گیا کہ اوہناں دا اج نویں نسل دی رہنمائی لئی نہ ہونا وڈا نقصان اے۔ حسین شاد صاحب دا چونکہ تعلق میرے نال اینا لما تے گوڑھا سی کہ اوہناں دے بارے چ اگر گلاں شروع کر دتیاں جان تے اوہدے واسطے اک طویل نشست چاہیدی اے۔ اور اوہ اینے خوش گفتار، خوش لباس، خوش اطوار اور ہمہ جہت خوبیاں دے مالک سن کہ میں سمجھنا کہ ساڈے تمام دوستاں چوں اوہناں دا شمار اولین صف چ ہوندا سی۔ عباس نجمی صاحب، حسین شاد صاحب، زاہد مسعود صاحب، بابا نجمی، ایہہ ساڈا گروپ جیہڑا سی، اوہدے چوں اگر کسے بندے دے بارے چ کہیا جاندا سی کہ اوہناں دی گفتگو توں تسی سرشار ہووو گے، خوش ہووو گے، اوہناں دا ناں حسین شاد صاحب سی۔ جس طرح شاد صاحب نے اپنی ہمت اور کوشش نال اپنے آپ نوں، کوئی بندہ حرف آخر نہیں ہوندا، لیکن کجھ لوک ایسے ہوندے نیں جیہڑے صرف سیوک ہوندے نیں، کم کردے نیں تے اوہناں نوں نام و نمود دی کوئی ایڈی لالچ نہیں ہوندی، شہرت دی، تصویراں دی۔ شاد صاحب اوہناں لوکاں وچوں نیں جنہاں نے اپنی، مثال دے طور تے استاد احمد صاحب ساری زندگی اپنی کوٹھی چوں نہیں باہر نکلے تے جاندا سارا جگ سی۔ اوس زمانے دے وچ جنہاں ادیباں شاعراں دیاں پنج پنج کتاباں آئیاں، اج تک اوہناں دا کتے ذکر وی نہیں۔ تے گل ایہہ مطلب کہ کم دی، کم اج نہیں، کل ہور 5 سالاں نوں، 4 سالاں نوں اوہ نکھر کے انشاءاللہ حسین شاد ہوراں دا سامنے آ جائے گا۔ ایس یادگار اکٹھ اندر حسین شاد ہوراں دی دھی تابندہ شاد تے دوہترے ناصر شاد ہوراں وی اچیچی رلت کیتی۔ اوہناں دی جذباتی گل بات نے ماحول سوگوار بنا دتا۔ والدین تے سب دے بہت اچھے ہوندے آ، ظاہر اے اوہناں جیسا تے کوئی وی نہیں ہوندا، مگر میرے ابو جان بہت، بہت ہی اچھے، نفیس انسان سی۔ اللہ تعالیٰ اوہناں نوں جنت الفردوس دی جگہ دے۔ بہت شکریہ انکل دا، بہت دل دے نال کہ ہر سال اوہ بہت اوہناں واسطے کردے نیں، پروگرام کردے نیں، اوہناں دی یاد چ اوہناں نوں یاد رکھدے نیں۔ جنی اوہناں نے زندگی گزاری، بہت اچھی گزاری، بہت سادی زندگی گزاری اوہناں نے۔ اوہ بیسیکلی اوہناں دا اک دوست اے نال دی گلی دے وچ، اوہناں نوں زندہ بادل کہندا ہوندا سی۔ تے بادل دا مقصد ہوندا اے کہ لوکاں نوں چھاں دینا، مطلب جتھے چھاں دی ضرورت اے، اوہ بدلاں دی طرح لوکاں نوں چھاں دیندے سی۔ میں وی اوہ چھاں دی، مطلب اک کڑی آں کہ میں ایتھے کھلوتا آں تے اینا وڈا افسر بن گیا۔ تے اللہ تعالیٰ اوہناں نوں جنت چ جگہ دیوے۔ حسین شاد ہوراں دی یاد وچ ہون والے ایس اکٹھ دے اخیر اتے چیف ایڈیٹر بھلیکھا گروپ بلال مدثر بٹ ہوراں مہماناں دا شکریہ ادا کیتا تے آکھیا کہ پنجاب ہاؤس حسین شاد ہوراں دے پیراں اتے پیر رکھ کے ماں بولی دی سیوا کرن والیاں دیاں محفلاں انج ہی سجاؤندا رہوے گا۔